رحمت ہے سارے حاجت مند ہیں کوئی دوست ایسا تو نہیں جی کوئی اپنی وہ بارگاہ چ حاجت نہ ہو میرا کوئی بھی دوست ایسا نہیں ہونا جڑا کہ وہ بارگاہ چ حاجت مند نہ ہو ہر دوست نو کوئی نہ کوئی معاملہ ہے کسی نو صحت دا کسی نو بچی دا کسی نو بچے دا کسی نو کاروبار دا کسی نو مقدمے دا کسی نو رزق دا کوئی دوست جڑا نا دنیاوی معاملے چوں خالی نہیں ہر ایک دا وجود اس نوعیت دا جدا کپڑے کنڈیاں دے پھسے جائے نا اس کپڑا چھڑانا اوکھا ہوندا نا آج دے زمانے چ انسان نو پریشانیاں تو بچنا بڑا ہی اوکھا ہے میرا ایویں دل چ خیال آیا میں کہا مولا جس ویلے دے اسی بیٹھے ہیں ذکر ہی ہوا اور میں او دی رحمت تے او دے محبوب تے حضور غوث پاک تے جڑیاں ڈبیاں تار دے اپنے آقا تے جے دی نظر نے میں نے تھوڑے سامنے بٹھایا پورا یقین انشاءاللہ تعالی ساڑی سارے دی ڈبیاں ہی تارے جڑے تھے ہے جڑے نہیں ہے صرف اپنا یقین کا عمل ہونا چاہیے بلکہ اس حد تک یقین ہے دی بارگاہ چے پہ اسی کرو ترہی ہے نا او دی بارگاہ نے سنو قبول کر لیا ساڑیاں حاجتاں نو بھی قبول کر لیا ذکر کر کے او تو منگیے ذکر کر کے منگیے پھبدی حقیقت ہے اس عاجز دے دل چ یہی وارد ہویا کوئی دعا نہیں مانگا وہ ساڑیاں حاجتاں دیکھنا دلاں دے پیج جاننا انہوں دسیے جنہوں پتہ نہ ہوگا ساڑھے دا دل چ ہوندی تو انہوں پہلے ہو دے کی مانگنا ہو دیکھو سارا کچھ ہی دے سونے دا ساتھ دیتا نہ ٹوٹن والا ایسی سنگلی پسات تھی ایتھے بھی یار قبر چ بھی یار آخر آپ دے چنڈے تلے جانا حضور دی بارگاہ ہور کی منگی ہے اتنا سونا ماحول دیتا پریشانیاں تو کٹتا عرشاں تے لے گیا بیٹھے فرشاں تے محسوس ہے ہوندے جو بھی عرشاں تے نہیں اتنی رحمت اگے ہن صرف ساڈا اپنا یقین چاہیے یا اللہ شکر